پروگرام دا جیہڑا آغاز ہے، ہمیشہ دے نال کلام دے نال کراں گے۔ تے کلام اج ساڈے کول موجود نیں ملک حنیف برکی صاحب۔ جی آیاں نوں۔ جی۔ ٹھیک ٹھاک؟ ہاں جی۔ میں امید کرنی کہ میں تہاڈا نام بالکل ٹھیک جیہڑا نا اوہ بالکل آئی صحیح۔ ملک حنیف صاحب برکی، کوریاں پنڈ۔ کوریاں پنڈ۔ کوریاں، کوریاں پنڈ؟ کوریاں پنڈ۔ کوریا۔ کوریاں۔ کوریا۔ کوریا۔ کوریا دا پنڈ کیہڑے پاسے؟ برکی روڈ۔ بسم اللہ کرو جی۔ بسم اللہ جی۔ بھٹی صاحب، اج تہانوں میں نا اعظم چشتی سرکار۔ سبحان اللہ۔ واہ واہ۔ کون آیا اج دنیا اتے، ہوئیاں گلی گلی روشنائیاں۔ ابراہیمی گلشن دے وچ اج عجب بہاراں آئیاں۔ تے جنہوں حاصل کرن دی خاطر پئیاں مکے وچ دہائیاں، اعظم لال حلیمہ لے گئی، ہتھ ملدیاں رہ گئیاں دائیاں۔ بے شک، بے شک۔ نور نبی دا اس ویلے دا، جدوں زمیں اسمان وی نہیں سی۔ لوح محفوظ نہ عرش نہ کرسی، اجے کون و مکان وی نہیں سی۔ تے نہ سورج نہ چن تارے، اتے آن زمان وی نہیں سی۔ آدم آدم حوا والا، اجے نام و نشان وی نہیں سی۔ بعد خدا دے سب توں افضل، جیہدا کلمہ پڑھے خدائی، پڑھے درود خدا جس اتے، جیہدا جبرائیل فدائی۔ تے جتھے کوئی رسول نہ پہنچے، اوہدی اوتھوں تیک رسائی۔ اعظم اساں بہشت دی کرنا، جے اوہدے در دی ملے گدائی۔ سبحان اللہ۔ جے توں مومن بننا چاہویں، بن خدمتگار نبی دا۔ کس کم حج، زکوٰۃ، نمازاں، جے کر کرے انکار نبی دا۔ تے جے توحید دی لذت چاہویں، پہلوں کر اقرار نبی دا۔ اعظم کس کم سجدے تیرے، جے نہ دل وچ پیار نبی دا۔ بسم اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بہت ہی خوبصورت ادائیگی، خوبصورت آواز۔ بہت بہت شکریہ۔ ساڈے پروگرام نوں واقعی چن چن لائے۔ سبحان اللہ۔ بہت ہی شکریہ۔ اچھا، بھٹی صاحب دے ٹاپک ول جے واپس آئیے تے کیہڑیاں سورتاں نیں؟ سب توں پہلے تے اوہناں دا سانوں دسو کہ کیہڑیاں، سب توں پہلے مختصر۔